حضرت فیصل عبد الشیخ صاحب ساڑھے خیال فرما رہے نے حبشوں آیا ہی شان تک لے اللہ دی رحمت نال پورے ملک چ گونجی. اے میرے محمدی صاحب نے لکھے جملے آدرا پھر جے سننا چاہنا ہے توجہ نال. اللہ اللہ حبشوں آیا ہی شان تک لے کالا رنگ تے حبش دے رہن والا کالا رنگ تے حبش دے رہن والا. تے میں ایک جملہ کما جایا نہ کری میرے نبی جیا چٹا رنگ کسے دا. سارے بولو نبی رنگا چٹا رنگ کسے دا. تے بلال رنگا کالا ربا ایک ہی کیتا ہی. تے مینوں وچ لگدا آسمان والا کہہ رہا تینوں کی پتا نبی رنگا چٹا نہیں بلال رنگا کالا نہیں پر بلال میرے نبی دی مجلس وچ انج پھبے گا جویں گورے مکھڑے تے کالا تل پھبدا. اللہ وہ کالا رنگ تے حبش دے رہن والا وہ کیتا پیار بلال نے وہ دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر وہ پتھر مار دے تلیاں چکل لا کے تے کلمہ نہیں چھڑنا اے بلال کیا وہ کلمہ نہیں چھڑنا اے بلال کیا. تسی ویکھ لو اپنا دل لا کے رب نے رنگ بلال دا ونڈ چھڑیا ہے ہر سونے مکھڑے تے تل لا. محبت نال کہنا چاہنا وا ذرا عظمت صحابہ تا نعرہ تا ذرا گج کے مارے کوئی جوان. نعرے تکبیر ہاتھ لہرا کے نعرے تکبیر. عظمت صحابہ عظمت اہل بیت عظمت حسنین کریمین قاری ملاد محمد بلال معاذ صاحب. اللہ اللہ توجہ نال کہنا چاہنا وا حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشوں آئی شان تک لے وہ ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھتے جنت دے اندر چلدا کون اے غور پیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا جنتاں دے وچ شور پیا ٹور دائیں اور کالے رنگ وچ جمال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے وہ جس نے سونا بلال تکے آئے آقا پوچھتے جنت دے اندر چلدا کون اے غور پیا ٹور دائیں او زمین یوتے جنتاں دے وچ شور پیا.